محترم بزرگو، دوستو، عزیزو، 10واں پارہ ہے سورۃ توبہ دی۔ ایک آیت مقصہ تساں احباب دے سامنے تلاوت کی ہے۔ جدے اندر اللہ نے فرمایا کہ میرے محبوب تسی انہاں نوں کہہ دو اگر تواڈے والدین، بیٹے، برا، بیویاں، خاندان، مال، تجارت، کوٹھیاں، بنگلے، گھر بار، یہ اگر تانوں اللہ تو او دے رسول تو تے جہاد تو زیادہ پیارے لگدے نے، پھر انتظار کر لو اللہ دے امر دا یعنی عذاب دا۔ اور اللہ نافرمان قوم نوں ہدایت نہیں دیندا۔ اللہ جل شانہ نے ادھے اندر ایک معیار دسیا کہ زندگی دے اندر یہ انسانی فطرت ہے کہ وہ کسی بھی کوئی خصلت چنگی ویندا ہے، کوئی او دے اندر کمال ویندا ہے، او دے اندر حسن جمال ویندا ہے، مال ویندا ہے تو متاثر ہو جاتا ہے، او دے نال او دی محبت ہو جاندی ہے۔ لیکن جڑا مومن آدمی وہ تمام کائنات دیاں تمام چیزاں تو زیادہ اگر کسی ذات نال محبت رکھتا ہے تو وہ حضور نبی کریم علیہ السلام کی ذات ہے۔ حضور نبی کریم علیہ السلام نال اس واسطے اسی محبت کرتے ہیں کہ حضور نبی کریم علیہ السلام دی ذات ہوئے کہ جنہاں نال رب بھی محبت کرتا ہے، تے حضور اللہ دے محبوب ہوئے تے جدے نال رب دی ذات محبت کرے تے پھر مومن بندہ بھی اس ذات نال محبت نو اپنا ایمان سمجھتا ہے۔ ادھے بغیر ایمان مکمل نہیں ہوگا۔ میرے تواڈے آقا صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ ادو تک تسی کامل مومن نہیں ہو سکتے ہو جدو تک تواڈی اولاد، تواڈے لوگ جتنے عزیز قارب نے، ماں باپ نے، ان سب تو ود کے تسی اللہ دے نبی نال محبت نہ کرو کہ تسی مومن نہیں ہو سکتے۔ حضرت عباس رضی اللہ تعالیٰ عنہ روایت فرماتے ہیں کہ نبی کریم علیہ السلام نے فرمایا کہ اس بندے نے ایمان دا ذائقہ چکھ لیا، سواد چکھ لیا جیڑا اللہ دے رب ہون تے راضی ہو گیا، جیڑا اسلام دے دین ہون تے راضی ہو گیا، تے جیڑا محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے رسول ہون تے راضی ہو گیا۔ اللہ جل شانہ اسی دے ایمان نو کامل بناندے نے کہ جو اللہ نال بھی تے اللہ دے سونے محبوب نال بھی سچی محبت تے پیار رکھتا ہے۔ اور یہ محبت پیار سب تو زیادہ نبی دی ذات نال جنہ کیتا وہ صحابہ سن، جنہ حضور دی محبت دے مقابلے چ نہ ماں ویکھی، نہ پیو ویکھیا، نہ بیوی ویکھی، نہ کوئی رشتہ دار ویکھیا۔ اگر باپ دی گردن تے تلوار چلانی پئی تے حضور دی محبت دی چلا چھڑی۔
بیوی نو چھڈنا پیا تے چھڈ دیتا، گھر بار قربان کرنا پیا تے کر چھڑیا، جان دینی پئی تے دے چھڑی۔ اللہ اسی نو فرماندا ہے کہ ویکھو کتے مال دی وجہ نال، تجارت دی وجہ نال، پیو دی وجہ نال، پتراں دی وجہ نال، بھراواں دی وجہ نال، بیوی دی وجہ نال، خاندان دی وجہ نال رب رسول دی محبت نہ چھڑ چھڑے۔ اگر اے زیادہ پیارے ہو گئے کہ رب رسول دی محبت مک گئی تو پھر اللہ دے عذاب دا انتظار کرو۔ اور اس محبت کے اندر صحابہ کرام نے کنے کنے دکھ تے پریشانیاں اٹھائیاں نے۔ حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ کنی محبت سی انہوں نے کلمے نال۔ آج اسی وہ دا تصور کریے، خیال کریے تے بندے دا جسم کم جاندہ ہے، یار انیاں سزاواں، انی مار، اے میں تھوڑی جی انگلی جیڑی ہے کتے اگ دے نیڑے ہو جائے تے سیک پہ جائے تے بندہ ہائی ہائی کرن لگ پیندا ہے، تے جی دے تھلے اگ بلدی ہوئے، گرم کولے تکدے ہون تے اتے بلال ہوئے تے انہوں ہلن بھی نہ دیتا جائے، سینے تے پتھر رکھیا جائے، کیسا ایمان ہوئے گا کہ اوہی جڑا خون تے او چربی نکلے تے اگ بجھ جائے، کیسی جرت ہوئے گی انہاں دی۔ اور لالچ بھی دیتا جائے، تنو چھڑ داں گے، آزاد کر داں گے، یہ کر داں گے، وہ کر داں گے، کہ بت بھی سامنے کرن کہ بلال ذرا انہاں دا نال ہے، تنو چھڑ داں گے۔ بلال کہندے نے کہ میری زبان تے رب دے نا تو علاوہ کوئی نا پھبدا ہی نہیں، مارن والے مار دے پے نے تے قربان جائیے بلال تے، فرما رہے ہیں احدن احدن تواڈے 360 میرا ایک کوئی ہے، قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد۔ میرا ایک کوئی ہے اللہ احد بے مثال بولیا، کولیاں تے لیٹ کے بلال بولیا، اللہ احد بے مثال بولیا، کولیاں تے لیٹ کے بلال بولیا، مارا پہ اکان دائے مدنی دا یارے، حبشے درین والا کنا وفادارے، مارا پہ اکان دائے مدنی دا یارے، حبشے درین والا کنا وفادارے، ذرا بھی ویکھ لو ملال بولیا، کولیاں تے لیٹ کے بلال بولیا، تھک گئے نے جدو سب زور آزما کے، تھک گئے نے جدو سب زور آزما کے، ویکھ دین حبشی نو اگ تے لٹا کے، تھک گئے نے جدو سب زور آزما کے، ویکھ دین حبشی نو اگ تے لٹا کے، بجھ گئے انگارے نہیں مان ڈولیا، کولیاں تے لیٹ کے بلال بولیا،
اللہ احد بمثال بولیا گولیا تے لیٹ کے بلال بولیا مارا ابو بلال کھاندے رہے مگر احدن دے ترانے زبان تو جاری ہے اے اللہ پاک فرماندے نے ویکھے ہو کہ اپنی جانا نال بوٹی محبت اولاد نال پراوا نال خاندان نال بیوی نال تجارت نال مال نال کوٹھیاں نال بوٹیاں محبت پا کے میری محبت نو میرے نبی دی محبت نو دل وچوں کڈ دتا تے یاد رکھو پھر عذاب تو تانوں کوئی بچا نہیں سکدا تائیوں نبی کریم دے پروانے اپنا تن مل بدن وطن عمل جمل ہر چیز حضور تو قربان کر دیتے لیٹ گئے پھانسیاں تے چڑھ گئے تیراں نال وجود زخمی ہو گئے مگر نہ خدا نو چھڈیا نہ مصطفیٰ نو چھڈیا عشق جنا دے ہڈی رچیا او رہندے چپ چپاتے لولو دے وچ لکھ زباناں پھر دے گونگے باتیں او کر دے وضو اسم اعظم دا تے دریائے وحدت وچ نہاتے ہوں تدیر قبول نمازہ پاہوں جد یاراں یار بچھاتے ہوں حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ وفاوا محبت اکثر سن دے رہندے ہو کہ ہجرت دی رات نو کدی حضور دے سجے کدی کھبے کدی اگے کدی پیچھے ٹردے رہے تاکہ کوئی تیر حضور نو نہ لگ جائے میری جان ڈر جائے پر نبی دی ذات محفوظ رہ جائے یہی محبتاں نے کہ جدو غار آ گیا ہے تو صدیق فرماندے نے والذی باسک بالحق سونیا اس رب دی قسم ہے جنہیں توانو حق دے کے بھیجیا ہے جدو تک میں غار دی اندر نہ ٹر جا سونیا تسی غار دی اندر نہ آئے ہو کتے کوئی زریلی چیز نہ ہوئے تانوں نقصان پہنچا دے محبوبہ میں قربان ہو جا تے کچھ نہیں ہونا کہ تانوں نقصان پہنچیا تے پوری امت کا نقصان ہو جانا ہے تسی باہر کھڑے رہو حضور باہر کھڑے نے صدیق اکبر اندر داخل ہوئے نے صفائی کر دیتی ہے اپنے کپڑے نو پھاڑ کے سوراخاں دی اندر رکھے پھر وہ سب بھی آیا ہے جنہیں ڈنگ مارے مگر صدیق نے اپنی ایڑی نو ہٹایا نہیں وجہ کی ہے کہ میں ہٹا دا اندر داخل ہوئے گا میرے نبی کا نقصان کر دے گا حضور نو تکلیف پہنچا دے گا میرا کیے میں قربان ہو جا پر میرے مصطفیٰ نو تکلیف نہ پہنچے صدیق نے ایڑی نہیں ہٹائی اس موضوع نو اندر نہیں آن دیتا عقل کہندی ہے صدیق مر جائے گا عشق کہندے صدیق یار دی محبت وچ مرنا ہی تے عشق دا کمال ہوندا ہے یار دی محبت دی اندر مرنا ہی عشق تے محبت دا کمال ہوندا ہے صدیق جنوں کہندے او یار مصطفیٰ دا شانے مصطفیٰ شانے مصطفیٰ شانے صحابہ صدیق جنوں کہندے
او یار مصطفیٰ دا جس سب تو پہلے کیتا اقرار مصطفیٰ دا اسلام نو ضرورت جس ویل پیش آئی اسلام نو ضرورت جس ویل پیش آئی ہر چیز لے کے آیا حبدار مصطفیٰ دا ہر چیز لے کے آیا حبدار مصطفیٰ دا پوچھیا سی ایک صحابی دسو پسند کیے پوچھیا سی ایک صحابی دسو پسند کیے دسیا صدیق اکبر دیدار مصطفیٰ دا دسیا صدیق اکبر دیدار مصطفیٰ دا صلی اللہ علیہ وسلم اس سارے مرحلے دے اندر زریلے سپ دے سارے اثرات نو جسم تے برداشت کیتا جے صدیق اکبر دے اچھرو حضور دے چہرے تے نہ ڈگ دے حضور نہ جاگ دے تے صدیق نے تے محبوب نو نہیں جگایا یہ تے اچھروਆਂ نے جگایا سی تے حضور بے قرار ہوئے اپنا لعاب لایا شفا بن گئی یہ صحابہ دی محبت سی نبی دی ذات نہ کتنی خالص محبت سی کتنی گوڑی محبت سی کہ اس محبت دے اگے نا دنیا دے کسی رشتے نو آن نہیں دیتا کسی تعلق نو آن نہیں دیتا اسی لیے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ والد نبی نے سن جدو حضرت ابو بکر ہجرت کر کے گئے تو انہوں نے پتہ لگ گیا کہ ابو بکر ٹر گئے نے کہ حضرت ابو بکر دیاں بیٹیاں نو کہن لگے حضرت اسماء حضرت عائشہ لگدا ہے تہاڈا ابا سارے پیسے لے گیا ہونا ہے ساڈے واسطے کچھ نہیں چھڈیا ہونا تو انہوں نے نا کوئی برتن دے اندر کوئی چیزاں پا کے نا ٹھیکرے ٹھوکرے برتن بھر چھڑیا تو وہ تے کپڑا رکھ کے کہنے لگے بابا جی ہاتھ تے لاؤ ابا جی تے بڑا کچھ چھڑ کے گئے نے یہ انہوں دی محبت سی تسلی دین دیاں نے کہ ابا جی سب کچھ لا کے گئے نہیں چھڑ کے گئے نے انہوں سب کچھ برداشت کیتا حضور دی محبت دے اندر حضرت اسماء رضی اللہ تعالیٰ عنہ کہ ابو جہل جدو پتہ لگیا کہ حضور چلے گئے نے کہ ابو جہل نو پتہ سی کہ سرکار کلے نہیں گئے ہونے یار نال ہی ہونا ہے تو کسی اور دروازے تے نہیں گیا کسی اور صحابی دا بوا نہیں کھڑکایا وہ سیدھا پہنچیا تے صدیق اکبر دے دروازے تے حضرت اسماء باہر نکلیاں وڈی دھی سن انہاں کیا کہ ابو بکر کتھے نے حضور دا نہیں پوچھیا انہوں پتہ سی جتھے صدیق ہونا ہے نبی بھی اتھی ہو گئے ابو بکر کتھے نے انہاں کیا پتہ ہے پر دسنا کوئی نہیں ہو بڑا ڈرایا دھمکایا انہاں کہ یہ نہیں یہ صدیق دا گھرانہ ہے یہ ابو بکر دا گھرانہ ہے ایک گھرانہ کوئی معمولی نہیں یہ وہ گھرانہ ہے کہ جتھے بار بار سید صدیق دے دروازے تے آئے حضرت ابو بکر نے شادی کی تھی اس عورت نال جو حضرت علی رضی اللہ تعالی عنہ دے برا حضرت جعفر دی بیوی سی وہ شہید ہو گئے انہیں شادی کر لی حضرت اسماء بنت امیس ہن ابو بکر فوت ہوئے اسی عورت نے شادی کر لی حضرت علی مرتضیٰ نے آگے علی مرتضیٰ پھر صدیق دے دروازے تھے
حضرت ابو بکر دے بیٹے عبد الرحمان انہاں دی بیٹی ہے حفصہ، انہاں دی شادی ہوئی تے امام حسن نال، آئے پھر صدیق دے روال۔ حضرت ابو بکر صدیق حضرت علی مرتضیٰ دے بیٹے امام حسین، امام حسین دے بیٹے امام زین العابدین، امام زین العابدین دے بیٹے امام باقر، امام باقر دی بیوی دا نام ام فروہ، ام فروہ دے والد دا نام قاسم، قاسم دے والد دا نام محمد، محمد دے والد دا نام ابو بکر صدیق۔ پھر ابو بکر دے دروازے پہ انہوں نے پتا ہے کہ یہ وہ دروازہ ہے کہ جو محبوب نو بڑا پسند ہے، یہ گھر ہے، وہ خاندان ہے جن نال حضور نو بڑی محبت ہے۔ حسن بھی اسی دروازے پہ، اینج سمجھو کہ سیدہ دے دادا علی مرتضیٰ نے، نانا ابو بکر صدیق نے، نہ دادے چھٹے جاندے نے نہ نانے چھٹے جاندے، وہ اس بات ذکر نہیں نہ کر دے ابو بکر دا کہ پھر سارے معاملے حل ہو جانے نے۔ یہ دشمنیاں ہوندیاں تو رشتہ داریاں نہ ہوندیاں، تعلق داریاں نہ ہوندیاں۔ تیسری بات تے ابو بکر اگے نے، علی پیچھے نے، حسن پیچھے کھڑے نے، حسین پیچھے کھڑے نے، تین امام تے پیچھے کھڑے نے تے ایک امام ابو بکر اگے مصلی تے کھڑے نے۔ امام عمر آئے تو پھر بھی علی پیچھے، حسن پیچھے، حسین پیچھے، امام عثمان آئے تامی علی مرتضیٰ پیچھے، حسن پیچھے، حسین پیچھے، ابو بکر کھڑے ہوئے امام بنے، علی پیچھے، حسن پیچھے، حسین پیچھے، نہ علی بولے نہ حسن بولے نہ حسین بولے، انہاں دسیا جدے تے مصطفیٰ راضی اودے تے علی بھی راضی، اودے تے حسن راضی، حسین راضی۔ اعتراض تے نہ دا بندہ سی، جو نہ اعتراض نہیں کیتا تے چلیا تو کیوں اعتراض کردا ہے؟ کیا تیری عقل نعوذ باللہ حضرت علی تو ود کے، تیری غیرت علی تو ود کے، تیری محبت حسن و حسین تو ود کے؟ کہ جدو امام دے پیچھے کھڑے ہوئیے وہ ویکھو ابو بکر تے وہ ذات ہے کہ ان گل ٹوری پئی ہے تے مرد کردا کہ جس چیز دا ردہ صدیق رکھ چھڑے نا تے نبی اس ردے نو بھی توڑدا نہیں۔ دنیا دی واحد نماز ہوئے ایک مسجد نبوی دی، حضور دے زمانے دی، سرکار دی موجودگی دی، کہ امام کسی اور نے شروع کیتی تے مکمل کسی اور امام نے کیتی۔ مرو ابا بکر فلیصلی بالناس، جاؤ میرے ابو بکر نو کہو کہ آج میرے مصلی تے کھڑا ہوئے، صحابہ مقتدی ہون، صدیق امام ہوئے، ابو بکر کھڑے نے، ادھر سرکار آگے، ادھر حضور دا روزہ ہے، ادھر محراب ہے، حضور ادھر آ رہے نے، صحابہ پچھوں ہلدے جو حرکت شرکت ہو گئی، جدو اینج ہوئے جماعت ہون لگ پہ کوئی حرکت برکت تے پھر بندہ محسوس کر جاندہ ہے۔ صدیق بڑے انہماک نہ نماز پڑھا دے سن، لیکن جدو حرکت شرکت ہوئی انجانی کیتا صحابہ نے تو حرکت ہوئی تے صدیق اکبر بھی سمجھ گئے کہ حضور تشریف لے آئے نے، تے حضرت ابو بکر پیشاں ہون لگے تے سرکار نے فرمایا ابو بکر اتھے ہی رہے، لیکن صدیق پیچھے ہو گئے۔ حضور کھڑے ہوئے، نی صدیق نے رکھی، مکمل حضور نے کی تھی، ردہ صدیق نے رکھیا مکمل۔ جی حضور نو صدیق تے اعتماد نہ ہوندا تے نماز جیسی عبادت حضور تڑوا کے دوبارہ شروع کر دے، دس چھڑیا جدہ ردہ تے نہیں ابو بکر رکھ چھڑے، میں نبی اس نے مکمل تے کردا انہوں توڑاندہ نہیں۔ حضور نو اگر پسند نہ ہوندی تو محبوب کبھی بھی اس نماز میں مکمل نہ کراندے، فرماندے ٹھیک ہے ابو بکر تو پڑھا ہو جا میں پڑھاواں گا، چلو میرے صحابہ نماز توڑ دو، منڈو شروع کرو۔ لیکن جتھو چھوڑی روایت اندر جتھو ابو بکر نے قرآن دی تلاوت چھڑی،
میرے مصطفیٰ نے پچھوں نہیں پڑھی، اوتھوں پڑھنی شروع کی، اوتھوں تلاوت شروع کی کہ جدا ردا تے صدیق رکھ چھڑے، جدی بنیاد صدیق رکھ دیں تے محبوب اس کو مکمل تے کر دینے، انہوں توڑ دے کوئی نہیں۔ اتنی شان، اتنی عظمت، اتنا لاڑ سی نبی دی ذات انہوں صدیق دی ذات نہ، اتنا پیار سی۔ پھر جنہیں سارا کچھ ہی حضور تے وار دیتا ہے، قربان کر چھڑیا ہوئے، تو جدے کل پوچھے ہی جائے کہ تو چاندہ کی ہے، اکیا مال میرا ہوئے، ہاتھ مصطفیٰ دے ہون، بیٹی میری ہوئے، شوہر نبی کریم ہون، چہرہ حضور دا ہوئے، اک صدیق دی ہوئے، میں کچھ اور نہیں چاہتا۔ کتنی بڑی فرمائش اور خواہش ہے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ۔ تو میں عرض کر رہے ہیں صحابہ دی ذات ہی ایسی ذات ہے، ویسے نفوس قدسیہ نے کہ جنہاں نے سب تو ود کے محبت جس ذات نال کیتی ہے وہ ابو بکر، وہ نبی کریم علیہ السلام دی ذات ہے۔ تے حضرت اسماء رضی اللہ تعالیٰ عنہ تھپڑ مارے نے، نک کان دی والی جڑی ہے ڈگ گئی ہے، متھا زخمی ہو گیا، کان پھٹ گیا، مگر حضور دا تے صدیق دا پتہ نہیں دسیا۔ آکھیا مر سکدیاں لیکن میں پتہ نہیں ہو دسنا، پتہ ہے میں منو کہ کتھے نے روٹیاں لے کے جاندیاں رہیاں۔ اتنی قربانی ابو بکر دے گھر دی، روٹیاں لے کے جاندیاں رہیاں، بیٹا دودھ پہنچاندا رہا، خادم دودھ پہنچاندا رہا، سارے مکے والے دیاں خبراں سن کے رات نو حضور کو غار چ پہنچ کے خبراں میں سناندے رہے۔ یہ محبت سی، یہ پیار سی، اس لیے نبی کریم علیہ السلام نے فرمایا لا یؤمن احدکم حتی اکون احب الیہ من والدہ وولدہ والناس اجمعین۔ اس ویلے تک تہاڈا ایمان معتبر نہیں جو ہونا جدوں تک اولاد تو ود کے، ماں پیو تو ود کے، رشتہ داراں تو ود کے، گھر بار تو ود کے میں اللہ دا نبی تانوں پیارا نہ ہو جا۔ یہی سوچنے دی بات ہے، یہی مرکزی بات ہے کہ اسی کوئی معاملہ بھی ہوئے تو پھر اس معاملے دے اندر حضور بھی، سنت بھی، طریقہ بھی سب پیچھے، اسی اگے ہو اپنی خواہش نو، اپنے رسم و رواج نو اگے کر دیں ہیں۔ ویکھی جائے گی، ویکھی جائے والا معاملہ بڑا ڈاڈا ہے، قبر دے اندر ویکھی جائے والا معاملہ بہت ڈاڈا ہے، بڑا سخت ہے۔ ایتھے ویکھی جائی تو چلو چل جاندہ ہے، چلو رشتہ دار آگئے، برادری آگئی، آنڈ گوانڈ آگیا، ساتھ دے چھڑیا، مگر قبر وہ معاملہ ہے کہ جتھے ویکھی جائی والا معاملہ بڑا سخت ہے۔ یہ اپنے ہی ہونے نے جنہ مونڈیا چکے ہو اتھے تنہا کلیا مٹی چ اتنے انی بھاشڑ دے، انی مٹی پائی جانی ہے کہ بندہ اٹھ نکل بھی نہیں سکتا اتھوں، تو ویکھی کتھے جانی، اتھے رہیں گا کلا، اتھے ویکھن والے جدو آنا مر ربک، تیرا رب کون ہے، ویکھی جائے گی، اتھے پتہ لگ جائے گا۔ اس لیے سب تو مقدم حضور دی سنت حضور دا طریقہ صلی اللہ علیہ وسلم۔ اس تو علاوہ رب دے دربار دی اندر وہ عمل قبول ہی نہیں ہوتا جدے اتے حضور دی سنت دی مہر نہ لگی ہوئے۔ سنت دی مہر لگی ہے تے عمل قبول ہے، نہیں لگی تے اللہ دے دربار کو عمل قبول نہیں ہوتا۔ وہ چھوٹا جی عمل بھی ویکھو نا، مسجد دی اندر آنا ہے تے سجا پیر داخل کرنا ہے، انی کی گل بھی حضور نے دسی ہے، اور مسیتوں نکلنا تے کھبا پیر۔ انہوں نے کہنا جدو اسی مسیت دے بوئے چاندے ہیں داخل ہون لگتے ہیں، جتیاں سجے پیر چ بھی پائیے، کھبے چ بھی پائیے، ہن مسجد داخل ہونا ہے سجے پیر نال، اسی سجے پیروں جتی کٹ دے ہیں تے سیدھی سجا پیر مسیتے، حالانکہ یہ بھی غلط ہے، داخل سجا پیر ہی کرنا ہے، لیکن پیر چ جتی پیر سجا نہیں کٹنا، کھبا کٹنا۔ یہ حضور دی سنت ہے۔ جتی دی اندر پیر پانا سجا پہلے تے کٹنا، جدو نکالو گے تو پھر تسی جدو مسجد تو باہر نکل دے ہو تو کٹنا تسا کھبا پیر ہے۔ اور مسئلہ یہ ہے کہ جدو مسجد داخل ہونا ہے
ਤੇ ਤੁਸੀਂ ਆਪਣਾ ਖੱਬਾ ਪੈਰ ਕੱਢਣਾ, ਉਹਨੂੰ ਜੁੱਤੀ ਉੱਤੇ ਰੱਖ ਲਓ, ਫਿਰ ਸੱਜਾ ਪੈਰ ਕੱਢ ਕੇ ਮਸਜਿਦ 'ਚ ਦਾਖਲ ਹੋ, ਵਰਨਾ ਸੁन्नत ਤੇ ਅਮਲ ਨਹੀਂ ਹੋਏਗਾ। ਜੇ ਸੱਜਾ ਪੈਰ ਹੀ ਜੁੱਤੀਆਂ ਕੱਢ ਕੇ ਤੁਸੀਂ ਮਸੀਤੇ ਵੜ ਜਾਓਗੇ तो सज्जे पैर वाली सुन्नत अदा हो गई, लेकिन खब्बा पैर जड़ा कढ़ना सी वो सुन्नत फिर रह गई। तो सवाब लो तो पूरा लो, बात मनो तो पूरी मनो। और वो तरीका नबी करीम अलैहिस्सलाम ने, मसीतों निकल दो तो खब्बा पैर बाहर कढ़ो, लेकिन जुत्ती च नहीं पाना पहला, बल्कि जुत्ती दे उत्ते रखो खब्बा पैर, फिर सज्जा पैर कढ़ के उन्हें जुत्ती के अंदर दाखिल करो और फिर खब्बा पैर पाओ तो हजूर दी इन्हां सारी सुन्नतां दा तुहानूं सवाब मिल जाएगा। यानी दीन इस्लाम इस ऐसा दीन है कि जो अमल भी हजूर दी सुन्नत दी मोहर वाला कर लो, अल्लाह पाक अजर सवाब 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 ही अता करता है। इसलिए क्या ना कि मस्जिद के अंदर आओ तो वुजू करके आओ। हुण वुजू ते बंदा मसीते करन दी साडी आदत है, लेकिन सरकार ने की फरमाया, नहीं घरों करके आओ। क्यों? हजूर चाहते ने कि मेरी सुन्नत ते अमल करे तो मेरी उम्मती नूं अजर सवाब मिले। हुण जदों करके आओगे, घरों टुरोगे, मस्जिद दूर है। हुण साडे पट्टी साहब ने वो कित्थों आंदे ने, और साथी भी दूर दराज तो आंदे ने, तो जदों उत्थों वुजू करके कदम कदम उठा के मस्जिद के अंदर आ रहे ने, ते हर कदम ते सवाब भी मिल रहा है, गुनाह माफ भी होंदे। तो कैसा अजर और सवाब है। इस वास्ते हर चीज के अंदर मुकद्दम रखो तो हजूर दी सुन्नत और हजूर दे तरीके, अपनी ख्वाहिश नूं नहीं, रिश्तेदारी नूं नहीं, अपने रस्मो रिवाज नूं नहीं। जे रस्मो रिवाज रखोगे तो अल्लाह दा रसूल नाराज है। इसलिए ईमान दी तकमील ताई होनी है कि जे सब तू ज्यादा मुहब्बत अल्लाह दे, कोई नाराज होंदा नाराज हो जाए। अल्लाह ने की फरमाया, मेरे नाल शिरक नहीं करना। जे मां प्यो भी तुहानू कहन ना कि मेरे नाल शिरक करो तो तुहां करना नहीं। हुण मां प्यो की ताबेदारी दा अल्लाह ने हुक्म दिता है, लेकिन अल्लाह फरमाया जिदों दीन दा मामला आ जाए, मेरे नबी दा मामला आ जाए, तो फिर तुसां उन्हां दी नहीं मननी, फिर मननी है रब दी मननी है, तो रब दे रसूल दी मननी। इसलिए असी ढिले पै जाते हैं, बरादरी नाराज हो जाएगी, प्यो नाराज हो जाएगा, भरा नाराज हो, यार नाराज हो जाओ। ना भरा ने कबर च जाना है, ना बरादरी ने कबर च जाना है, ते ना कोई चाचे बाबे ने कबर च जाना, ना सोहरियां जाना, ना सालियां जाना, इत्थे कल्ले जाना है। थोड़ा जिहा नाराज हो जाएंगे तो की होया, जंज फिर भी टुरी जानी है। एक बंदा नाराज हो गया कि बरात नहीं जानी, जाए टुरी जानी है बरात। 5 बंदे भी ना जान तो फिर भी बरात टुरी जानी है। बरात केड़ी कोई सुन्नत है कि तुहां 150-200 बंदा ही खड़ना है, पर 4 बंदे भी जा सकते हैं, 5 भी जा सकते हैं, मुंडे दे भरा ही टुर जाना, ये भी तो बरात है ना। ये स्यापे दे हाँ पाए ने, मुश्किल च असी पे हैं, और फिर वो ऐसी मुश्किल है कि जितों असी निकल ही नहीं सकते। जिस वास्ते हर चीज के अंदर मुकद्दम रखो कि हजूर नबी करीम अलैहिस्सलाम दी सुन्नत नूं। साडे मोहतरम हजरत मौलाना फकीरुल्लाह अख्तर साहब वो तशरीफ लाए ने, ते तुहानूं पता ही हर साल वो तशरीफ ले आते ने खत्म नबूवत के सिलसिले के अंदर, और मजलिस तहफ़्फ़ुज़ खत्म नबूवत का एक